الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك وقال النبي صلى الله عليه وسلم أوتيت جوامع الكلم ونصرت بالرعب وأحلت لي الغنائم وجعلت لي الأرض مسجدا وطهورا وأرسلت إلى الخلق كافة وختم بي النبيون أوتيت الشفاعة جدے اتے حضوری دی مور ہوئے دلا ایسی حضوری دی چٹ ہو جا ملک الموت نہ لبے جان تیری مٹ کے تے ایسا انمٹ ہو جا سردہ روے عرشان دا جاج تینو یوسف مسروری کی ہو جئی رٹ ہو جا بن کے تور مدینے دے رستے آندی کملی والے دے بوئے تے فٹ ہو جا سامعین حضرات میرے تو قبل ماشاءاللہ جماعت تے بڑے بڑے جید خطباء اور علماء نے اپنے اپنے خیالات کا اظہار کیتا ہے اللہ سب دا بیان کرنا تسا احباب دا سننا اللہ اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے ختم نبوت دا جڑا مضمون ہے نا
یہ بہت ہی قیمتی مومن واسطے ایک قیمتی اساس ہے، جدے دل دے اندر پیغمبر دی عقیدت نہیں، محبت نہیں، مودت نہیں، اور نبی علیہ السلام دے بارے چ عقیدہ نہیں کہ آپ آخری نبی نے، آپ دی نبوت آخری نبوت ہے، آپ دی شریعت آخری شریعت ہے، قرآن آخری کتاب ہے، آپ دی امت آخری امت ہے، اور آپ دی مسجد نبوی جیڑی ہے تمام انبیاء دے وچوں آخری مسجد ہے۔ ہن قیامت تک نہ نواں نبی ہے، نہ نوی شریعت ہے، نہ نوی امت ہے، نہ نوی مسجد ہے، نہ نوی کتاب ہے۔ ہن قیامت آ سکتی ہے، نواں نبی آ سکتا؟ بولیے نہیں۔ آپ نو اللہ نے پوری کائنات وچوں آلہ بالا اولا افضل بنا کے بھیجے ہے۔ جتنیاں مخلوقات اللہ نے پیدا کیتیاں نے نا، توجہ ذرا میرے بار رکھو، ساریاں مخلوقاں دے وچوں اللہ نے انسان نو سب تو آلہ بنایا۔ والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ پھر پوری انسانیت دے وچوں اللہ نے 1,24,000 انبیاء نو افضل بنایا، پھر 1,24,000 انبیاء دے وچوں 313 رسولاں نو افضل بنایا، پھر 313 رسولاں دے وچوں 5 رسولاں نو عظمت والا بنایا۔ پہلے حضرت نوح علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، حضرت موسیٰ علیہ السلام، حضرت عیسیٰ علیہ السلام، اور 5ویں حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پھر انہاں 5 رسولاں دے وچوں حسب نسب ذات بات جلوت خلوت صورت سیرت نام مقام دے لحاظ نہ سب تو آلہ، سب تو بالا، سب تو افضل، بلکہ سب تو بالا تر اگر بنایا تے او آمینہ دے لال محمد نو بنایا، اچھی کہہ دو صلی اللہ علیہ وسلم۔ یارو کائنات دے اندر پوری دنیا وچوں اچا اور سچا بنایا ہے تے او آمینہ دے لال نو بنایا۔ جس طرح سنن دارمی دی روایت ہے کہ آقا فرماندے نے میں حرم چ لیٹے ہاں، آسمان تو 2 فرشتے آئے، ایک زمین آسمان دے درمیان معلق ہے، دوسرا فرشتہ زمین تے آیا ہے، تو آن کے اندر آہوا ہوا یہ ہوئی ہے جدے ول بھیجیا گیا۔ فرمایا جی ہاں یہ ہوئی ہے جدے ول بھیجیا گیا۔ آقا فرماندے نے ترازو منگایا گیا، ایک پلڑے چ مینوں بٹھایا گیا، دوجے پلڑے چ ایک بندہ اور بٹھایا گیا، ترازو اٹھایا گیا، میرا پلہ بھاری، پھر 10 بندے بٹھائے گئے پھر بھی میرا پلہ بھاری، 100 بٹھایا گیا پھر بھی بھاری، 1000 بٹھایا گیا پھر بھی بھاری، 10,000 بٹھائے گئے ایک پلڑے چ پھر بھی میرا پلہ بھاری۔ اتلا فرشتہ آندا کی گن گن کے تولنا پیا۔ آقا فرماندے نے پوری کائنات ایک پلڑے چ سٹی تے میری تکڑی پھر بھی زمین تو نہیں اٹھی۔ یعنی پوری کائنات کو سمجھ آؤں رہی جے کوئی نہ گوڈے چھڑ جو پھر زیادہ آئے گی۔ اے پوری کائنات ایک پلڑے چ سٹی تے میری تکڑی پھر بھی زمین تو نہیں اٹھی۔ پتہ یہ چلتا ہے کہ پوری کائنات مل کے بھی آمینہ دے لال دی عظمت اور شان دا مقابلہ نہیں کر سکتی۔ گل دی سمجھ آ رہی ہے؟
تو میرے پیغمبر دی عظمت شان مقام پوری کائنات وچوں اچھی بھی ہے سچی بھی ہے، پوری کائنات وچوں آلہ بھی ہے بالا بھی ہے، بلکہ بالا تارے جدو اللہ نے کہہ چھڑیا وَرَفَعْنَا لَكَ ذِکْرَكَ، اسی تھوڑے ذکر نو محبوب جی پوری کائنات وچوں بلند کر دیتا ہے، تو باقی گل رہی کوئی نہیں گئی۔ مرزا غلام احمد قادیانی کانے الو دے پٹھے دا تذکرہ کرنا تو ویسے ہی مناسب نہیں، وہ بولتے نہیں۔ جیڑا اکھوں کانا ہوئے اکھوں پینڈا ہوئے تو وہ نبی ہوندا؟ ایک بتی والا ٹرک موٹر وے والے سڑک تے نہیں چڑھن دیندے، اسی ایک بتی والے کنجر نو نبی کیویں مان لئیے؟ ہے کوئی گل کرن والی؟ کیوں ڈاکٹر شہباز صاحب کتے گئے؟ اچھا وہ بولتے نہیں یار، اسی پہنگے نو نبی مانتے نہیں بولتے جے، جنہاں نو آقا نہ پیارے ہو بولے جے اسی پہنگے نو نبی مانتے، اسی کانے نو نبی مانتے، اسی دجال نو نبی مانتے، اسی کائنات کے اندر کسے مرتد بے ایمان الو دے پٹھے نو نبی مانتے نہیں۔ ساڈا عقیدہ بات نوٹ کیجئے، آخری نبی کون نے؟ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم۔ اور جدو اللہ پاک نے سورت نو نازل کیتا نا تو جبریل آسمان تو لے کے آئے تو فرمایا جبریل نو اللہ پاک نے کیا میرے محبوب نو پوچھ کے آؤ نا تھوڑا عظمت شان کنی بلند کرا، کیویں بلند کرا؟ جبریل نے آن کے پوچھا اللہ جی اے کہہ رہے ہیں، تے آقا فرماندے نے جبریل مینوں نہیں پتا، اللہ عالم، اللہ نو میرا زیادہ پتا ہے کہ انہیں عظمت کنی بلند کرنی ہے، کیویں بلند کرنی۔ جدو ساری گل رب تے سٹی تے رب نے اپنے کی کیا آسمان تو جبریل جے مینوں پتا نا تو پھر میرے محبوب نو جا کے کہہ دیو اذا ذکرت ذکرت معی، جتھے میرا ذکر ہوئے گا اوتھے نال تیرا ذکر بھی ہوئے گا۔ اور دنیا جو کوئی ایسا وکھاؤ تے صحیح جدا ذکر رب نے اپنے نام نہ منسلک کیتا ہے۔ وَشَكَّ لَهُ مِنْ اسْمِهِ لِيُجِلَّهُ فَذُو الْعَرْشِ مَحْمُودٌ وَهَذَا مُحَمَّدُ، اللہ نے میں اپنے نام دے وچوں پھاڑ کے اپنے محبوب دا نام رکھیا ہے۔ یہ تو وڈا پیار اور کی ہے کہ اپنے نام چوں پھاڑ کے نام رکھیا ہے۔ آقا دے ذاتی نام دو نے، ایک محمد ایک احمد صلی اللہ علیہ وسلم۔ احمد انہوں کہندے نے جڑا سارے جگ نالوں ود کے عرش دے رب دی تعریف کرے، تے محمد انہوں کہندے نے جدی سارا جگ تعریف کرے۔ دو ہی نام نے نا۔ تے مرزا دا نام کی ہے؟ غلام احمد، یہی ہے نا، بول دے نہیں، یہی نام ہے نا۔ مولانا ثناء اللہ عمر شریف رحمت اللہ علیہ دا مناظرہ ہویا تو مولانا فرمان لگے بھی اپنے نبی ہون دی دلیل پیش کر۔ ہدائی سیدھی سیدھی دلیل ہے، میں احمد دی انی غلامی کیتی، انی کیتی، غلام رت گیا باقی احمد رہ گیا ہے، تو قرآن چ نہیں آیا میرے تو بعد نبی آئے گا وہ نام احمد ہوئے گا تو میں ہی ہاں۔ مولانا ثناء اللہ عمر شریف فرمان لگے میرا نام ہے ثناء اللہ، تے میں رب دی انی سنا کیتی سنا لت گیا باقی اللہ رہ گیا ہے، تے چول جہان دیا میں تینوں کدوں نبی بنا کے بھیجیا ہے؟ کھچ دی کھچ نہ ہوئے تے میں تینوں نبی بنا کے بھیجیا ہی نہیں۔ اللہ مولانا دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما۔ تو لہذا میرے پیغمبر دے ذاتی نام دو نے، اللہ نے ویکھو 5 ٹائم اذان ہوندی ہے، اذان تے اندر پہلے ذکر کدا ہے؟ خدا دا ہے، تے بعد ذکر نال ہی مصطفیٰ دا ہے۔ دنیا دی کوئی طاقت اس نام نو مٹا سکتی ہے؟ حکمران جنہیں نے نا اپنی ٹنگاں بھی کھلیاں کر لین نا، پنجابی دی مثال ہے، تے میرے پیغمبر دے نام نو مٹانا چاہن تے ختم نبوت تے ڈاکہ مارنا چاہن، تھانوں فرشتیاں نے او جوت پھیرنا جڑا کسے نو نہ پھریا۔ یہ گل یاد رکھو، تے جن نے نبی دی ختم نبوت نہ پنگا لیا نا، رب نے انہوں دنیا تو ایسا مٹایا کہ پھر وہ نام و نشان بھی باقی نہیں رہا۔
لیکن ایک گل یاد رکھو حکمرانو، قیامت کے دن آمینہ دے لال دا ہاتھ ہوئے گا تھوڑے گریبان ہون گے، یہ گل یاد رکھیا جی۔ یہ کوئی چھوٹا گناہ نہیں، ختم نبوت نو چھیڑنا یا نبوت دے دروازے چ سوراخ کرنا، یہ ڈائریکٹ متھا آمینہ دے لال نے تے جنہیں نبی پاک نہ متھا لیا لایا واللہ یاسمک من الناس، اللہ نے سونیا تیری حفاظت میں نہ کراں تے کون کرے؟ جنہیں نبی نو مٹایا خود مٹ گیا ہے، جنہیں اسلام دے بارے غداری کی ہے خود دنیا تو چلا گیا ہے۔ پھر 2 گز زمین مل نہ سکی کوئے یار میں، اور کئی ایسے بھی حکمران نے جڑے مرے نے جنہوں نے قبر بھی پاکستان سے نہیں ملی، ایسے بھی ہے جنہوں نے ساڈے حکم تو بغیر پتہ بھی نہیں ہل سکتے۔ تو میں بات کر رہا ہوں، توجہ کیجئے، نبی علیہ الصلوۃ والسلام دا ذکر اللہ نے اپنے ذکر نہ منسلک کر دیتا ہے۔ بچہ دنیا چاہتا ہے وہ دے سجے کان چ اذان ہوندی ہے کہ نہیں؟ بولو، اذان چ پہلے ذکر کیتا ہے؟ اذان ہی ہوندی ہے نا۔ ایک مولوی نے میں کہا میں ایتھے صلاۃ نہیں پڑھتے، آندا جی یہ بچے دا کان ہے مسجد دا سپیکر نہیں، لہذا ایتھے صرف ہی بانگ ہی پڑھنے۔ میں کہا مطلب کان چ بانگ ہو رہے سپیکر چ ہو رہے، ویکھ لو بھابیاں دا مسلک کڈا سیدھا جہا ہے، جہاں بچے دے کان چ نا وہی سپیکر چ ساڈا مسلک ہے، وہی سپیکروں بغیر۔ کئی لوگ سپیکر نہ ہوئے صلاۃ پڑھتے ہی نہیں، انہاں سپیکر چ پڑھنے واسطے میں ایک نو کہا میں سپیکر چ کیوں پڑھتے ہو؟ اے بھابیاں نو ہی ساڑنے ہیں۔ میں کہا بھائی سانو سڑن دی کی لوڑ ہے، جھوٹ تھانو قیامت نو پھرنا، سانو کہاں دی سڑن دی لوڑ؟ بچے دی ایک مولوی صاحب نے نا درود شریف دے فائدے لے کتاب لکھی ہے، ادھر فیصلہ آباد دا سی، درود شریف کے فوائد، اجر سپیکری درود نہیں یہ فوائد الصلوۃ والسلام علیہ۔ انہیں پہلا فائدہ یہ لکھا ہے کہ یہ سپیکر چیک ہو جاتا بھی کیڑا چلتا ہے کیڑا نہیں چلتا، یہ تھانوں میں سچی گل دسنا پیا۔ دوجا فائدہ انہیں یہ لکھا ہے کہ اس درود تو بھابی سڑتے ہیں، یہ دوجا فائدہ۔ یہ انہیں فوائد لکھے نے، میں فائدے کی گل کرنا بھی سانو سڑن کی کادی لوڑ۔ آئیے ذرا غور کیجئے، بچے دے کان چ پہلے ذکر خدا دا ہے، بعد چ ذکر مصطفیٰ دا ہے، تے بچہ جو گلاں کردا ہے تے ماں کی آندی ہے پتر پڑھ لا الہ الا اللہ محمد الرسول اللہ، پہلے ذکر خدا دا ہے بعد ذکر مصطفیٰ دا ہے۔ یہی بچہ جو مسجد دے اندر آندا ہے، قاری صاحب انہوں نماز یاد کراندے نے، نماز دے اندر یہ نماز یاد کردہ کردہ التحیات للہ والصلوات والطیبات، پہلے ذکر خدا دا ہے، اگے السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ، بعد ذکر مصطفیٰ دا ہے، اگے السلام علینا وعلا عباد اللہ الصالحین، بعد دے اندر ذکر میرے نبی دے صحابہ دا ہے، اگے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ، پھر ذکر پہلے خدا دا ہے بعد ذکر مصطفیٰ دا ہے، اگے درود شریف پڑھنے اللہم صلی علی محمد وعلا آل محمد، پھر ذکر میرے مصطفیٰ دا ہے۔ آئیے نماز مکمل ہوئی ہے، بندہ دنیا دے اندر جوان ہو جاندہ ہے، یہ دے نکاح دے خطبے دے اندر پہلے ذکر خدا دا ہے بعد ذکر مصطفیٰ دا ہے۔ جدو بندہ دنیا تو مرد ہے یہ دی میت اگے پئی ہے، پہلی تکبیر تو بعد سورۃ فاتحہ پڑھی جاندی ہے، الحمدللہ رب العالمین، سورۃ فاتحہ دے نال سورۃ دوجی تکبیر تو بعد اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم۔ آئیے پھر ذکر مصطفیٰ دا ہے، بندے نو لاہت دے اندر اتاریا جاندہ ہے، اتے پھٹے جوڑے جاندے نے، منا موئی مٹی پہ جاندی ہے، آسمان تو فرشتے آ جاندے نے، آن کے پوچھتے نے من ربو کا، تیرا رب کون ہے؟ آندہ ربی اللہ، ما دینوں کا، تیرا دین کیڑا ہے؟ آندہ دینی الاسلام۔ تے تیسرا سوال قبر دے اندر کیتا جاندہ ہے من نبیوں کا، تیرا نبی کون ہے؟ یہ آندہ نبی محمد
صلی اللہ علیہ وسلم ماں دی گود تو لگ کے ماں دی گود تو لگ کے قبر دی گود تک ذرا غور کیجئے مہد تو لگ کے لحد تک ماں دی مہد تو لگ کے لحد تک پہلے ذکر خدا دا ہے بعد ذکر مصطفیٰ دا ہے پھر تینوں مننا پائے گا کائنات دے اندر وہ عبادت نہیں جدے اندر میرے مصطفیٰ دا ذکر نہیں وہ اذان نہیں جدے اندر میرے مصطفیٰ دا ذکر نہیں وہ ذکر نہیں جدے اندر میرے مصطفیٰ دا ذکر نہیں وہ تقریر تحریر نہیں جدے اندر میرے مصطفیٰ دا ذکر نہیں پھر منو اذا ذکرت ذکرت مائی جتھے میرا ذکر ہوئے گا اتھے تیرا ذکر ہوئے گا مراد کی یہ کائنات دے اندر میرے محبوب جی وہ تھا نہیں جتھے تیرا نا نہیں وہ تھا بولو اوتھے تھا نہیں جتھے تیرا تے بابا جی سمسام علیہ رحمہ کی آندے نے اندر ورفعنا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنے جہان نے سب تو اچا شان پایا سلطان نے کر وچ پہنچے ویکھو نام سرکار دا نام محمد والا اچھی کہہ دیو صلی اللہ اجی آواز نہیں آئی پھر کہو صلی اللہ علیہ وآلہ وسلم چار چفر پیاں سونے دیا تمانی خلق مٹھے سو شہد کر دیتا تمانی اللہ لے آوے موقع قدم جا چمانی ہو جائے سمسامی اتے فضل غفار دا نام محمد والا صلی اللہ علیہ وآلہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم جے نئی اعتبار چلو مکے شریف نی اللہ تھانو سارے انو مکے لے جائے ایسے مہینے ہی لے جائے جے نئی اعتبار چلو مکے شریف نی جس دا بانی نبی سلطان حنیف نی ہر ملکو پہنچن جوان ضعیف نی کالے تے گورے اوتھے کوئی نہیں نتار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم اچھے کھلو کے ذرا مارو تیان نی اے وچے جے پھر دے ویکھو عربی جوان نی گورے نشو نالے رومی پلوان نی شامیاں دا رنگ ویکھو ڈلکاں پہ امار دا نام محمد والا میرے محبوب جی اذا ذکرت ذکرت مائی جتھے میرا ذکر ہوئے گا اتھے نال محبوبہ تیرا ذکر بھی ہوئے گا اگر ربوبیت میری ہوئے گی ختم نبوت تیری ہوئے گی رب العالمین میں ہوا گا رحمت للعالمین تو ہوئے گا عبادت میری ہوئے گی امامت تیری ہوئے گی جہان میرا ہوئے گا نظام تیرا ہوئے گا مخلوق میری ہوئے گی امت تیری ہوئے گی اے انسان میرے ہونگے غلام تیرے ہونگے محبوب جی حرکت تیری ہوئے گی برکت میری ہوئے گی دعا تیری ہوئے گی عطا میری ہوئے گی سر تیرا ہوئے گا در میرا ہوئے گا علا کلی شیئن قدیر میں ہوا گا سراج منیر تو ہوئے گا سبحان ربی العظیم میں ہوا گا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ تُسِی ہوگے میں عبادت میری ہوئے گی اطاعت تیری ہوئے گی ریاست میری ہوئے گی سونے
اطاعت تیری ہوئے گی کائنات دے اندر اللہ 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 صحابی تیرے ہون گے ولی میرے ہون گے سونیا دعا تیری ہوئے گی عطا میری ہوئے گی قرآن میرا ہوئے گا بیان تیرا ہوئے گا وہابی میرے ہون گے پروانے تیرے ہون گے وہابی اور میرے بھائی کائنات دے اندر میرے محبوبہ صحابی تیرے ہون گے ولی میرے ہون گے سونیا جنت میری ہوئے گی سرداری تیری ہوئے گی علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی القز زہرک ورفعنا لک ذکرک ورفعنا لک کنا کو ذکر بلند کیتا ہے اللہ دے نے آسا تے اپنے نبی دے ذکر ادو کر چھڑے جدو اجے زمین آسمان بھی نہیں سی بنائی ادو آسا اپنے نبی دے ذکر بلند کر دیتے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مصدق لما معكم لتؤمنن به ولا تنصرن وہ تھانو کی بیماری ہے کی بیماری لائے تھلے لتؤمنن به ولا تنصرن قال اقررتم واخذتم على ذلكم اصري قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين پھر کہہ دیو عالم ارواح ہے میرے آدم ہے میرے موسیٰ عیسیٰ جی اللہ جی کی حکم ہے فرمایا میں تھانو نبوتاں دے دیواں یہ گل کدوں ہو رہی ہے جدو زمین آسمان نہیں کاف کن دیا منزلہ اجے پئی لیا سل ترجمہ ہو جائے کاف کن دیا منزلہ اجے پئی لیا سل جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسال تاج مٹی آدم دی جدو اجے گوئی ہوئی سی آیا پورے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی شمسان زمین نو پاگ لگ گئے جیڑی مدتا دی اگے موئی ہوئی سی فرمایا لوگو اے میرے آدم موسیٰ عیسیٰ جی اللہ جی میں تھانو کلاہ نبوت دے دیاں کتاباں دے دیاں صحیفے دے دیاں تھوڑیاں نبوتاں کتاباں صحیفیاں شریعتاں دا نظام جاری اور ساری ہوئے ثم جاءکم رسول پھر میرا رسول آ جائے اللہ جی تسی داستے ہو ثم عربی گرامر دی رونا تراخی واسطے ہوندہ ہے اگے نون سکیلہ دا لیا کہ رب نے پار پا کے نبیانہ گل کی تھی کہ اللہ تؤمنن به ولا تنصرن تساں ضرور پر ضرور ایمان لے آنا ہے اللہ کیویں فرمایا جدوں وہ آ جائے تساں اپنی نبوتاں دے سکے نہیں چلانے اپنی کتاباں دیاں مہراں نہیں چلانیاں اپنی شریعتاں دیاں کتاباں بند کر دینیاں نے امامتاں دے مسلے لپیڑ دینے نے سارا کچھ چھڈ کے آمینہ دے لال محمد دا تابعہ دار بن جانا ہے کنہاں نو کیا جا رہا ہے
بولو کنہاں نوں کیا جا رہا ہے؟ ہن آقا دے آن تو بعد کسے نبی دی نبوت چل سکتی ہے؟ دیکھ لیا جے کسے نبی دی شریعت، کسے نبی دی کتاب، کسے نبی دا صحیفہ، کسے نبی دی مور نہیں چل سکتی. تو پھر مینوں اے دسو جدو نبیاں دے آن تو بعد کسے نبی دی نبوت صحیفہ کتاب نہیں چل سکتی تے امام ابو حنیفہ دی فقہ تے چل سکتی ہے نا؟ بولو دے صحیح. اے فقہ جعفری ہے، اے فقہ مالکی ہے، فقہ حملی ہے، اے سول وردی ہے، بغیر وردی ہے، سمیت وردی ہے، جنوری فروری مارچ اپریل ہے، یہ ساریاں ہی چل سکتیاں نے. کیوں نہیں چل سکتی؟ جیڑا نبی دنیا تو گیا شکر کرتے باسیو، آدم دنیا تو چلے گئے، نبوت بھی گئی، 10 صحیفے بھی گئے، حضرت نوح علیہ السلام دنیا تو گئے، نبوت گئی، شریعت نال لے گئے. اور لوگوں ابراہیم دنیا تو گئے، نبوت بھی گئی، 10 صحیفے بھی لے گئے. حضرت ادریس دنیا تو گئے، انہاں دی نبوت تے 30 صحیفے بھی نال ہی ٹر گئے. شیش نبی دنیا تو گئے، 50 صحیفے نبوت نال لے گئے. موسیٰ دنیا تو گئے، تورات تے نبوت نال لے گئے. عیسیٰ آسمان تے اٹھائے گئے، لوگوں اپنی انجیل تے نبوت نال لے گئے. نبی داؤد دنیا تو چلے گئے، انہاں دی نبوت تے زبور نال ہی گئی. آمینہ دا لال دنیا تو ٹر گیا ہے، آپ کی نبوت بھی قیامت تک ہے، آپ کی شریعت بھی قیامت تک ہے. تکبیر، نعرہ تکبیر، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت حضرت مولانا یوسف مسروری صاحب. ہن نواں نبی دنیا تے آ سکدا؟ نبوت بھی قیامت تک ہے اور شریعت بھی قیامت نہ نواں نبی ہے نہ نوی شریعت ہے. کیوں؟ الیوم اکملت لکم دینکم، وہ دین مکمل ہو گیا. 10 ہجری ہے، 9 ذوالحج تے میدان عرفات ہے. کتنی ہجری ہے؟ 10 ذوالحج، 10 ہجری، 9 ذوالحج بروز جمعہ، جمعہ دا دن تے آقا اپنی سواری تے بیٹھے نے تے خطبہ حجۃ الوداع ارشاد فرما رہے نے تے لکھ سوا لکھ صحابہ دا اجتماع ہے تے آسمان تو جبریل آ جاندا ہے، قرآن دی آیت لے کے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. میرے محبوبہ اسی اج دے دن اپنے دین نو تھوڑے تے مکمل کر دیتا ہے. جدو یہ آیت نازل ہوندی ہے میرے صدیق زارو کے تار رون لگ پیندے نے. صحابہ آندے نے ابو بکر نو پتہ نہیں کی ہویا ہے، اے تے آیت نازل ہوئی ہے، دین مکمل ہویا. صدیق رون لگ پیا ہے. ابو بکر آندے نے جدو دین مکمل ہو جائے پھر نبی دیاں ضرورتاں بھی ختم ہو جاندیاں نے. ادھروں دین آخری دین ہے، وہ دین مکمل ہو چکیا ہے. ہن کوئی مولوی اپنے کمرے چ بہ کے نواں دین بنائے اسی انہوں منن واسطے تیار نہیں. کوئی مفتی پیر بنائے اسی او دا دین منن واسطے تیار نہیں. کسے مولوی پیر امام دی بات دین نہیں، بلکہ دین ہوئی ہے جدے تے مدینے والے مصطفیٰ دی مہر ہے. کسے مولوی پیر امام دی بات دین نہیں. جیڑا نبی دی بات دے مقابلے کسے امام دا قول پیش کرتا ہے، اپنے مولوی دی فقہ پیش کرتا ہے، اپنے مفتی دا فتوہ پیش کرتا ہے، اپنی قیاس رائے تے عقل پیش کرتا ہے، وہ ختم نبوت دا منکر ہے. اور میں ایک بات کہنا چاہنا، نبی ذات دے لحاظ نہ بھی لا شریک ہے تے بات دے لحاظ نہ بھی لا شریک ہے. آج نبی دی ذات دے مقابلے سے اگر کسی امتی دی ذات پیش کرنا ہے تو پھر مرزیاں دا کی قصور ہے؟ انہاں الو تے پٹھیاں نے نبوت دا دعویٰ کیتا ہے، نبوت دا دعویٰ نہیں کیتا. وہ بول دے نہیں. ایک بندہ آکھے
حدیث تو ٹھیک ہے، میرے امام کا قول یہ ہے انہیں ختم نبوت کے دروازے چ سراغ کیتا ہے، لا الہ الا اللہ، نہیں الہ، اللہ ذات دے صفات نہ لا شریک ہے، اوصاف اور بات دے لحاظ نہ بھی لا شریک ہے، اس طرح محمد رسول اللہ میرا محبوب ذات دے لحاظ نہ بھی لا شریک ہے، اور لوگوں بات دے لحاظ نہ بھی لا شریک ہے، اوصاف دے لحاظ نہ بھی لا شریک ہے۔ ایک بندہ یہ کہتا ہے ٹھیک ہے جی ٹھیک ہے، کوئی حدیث تو ٹھیک ہے، میری عقل کے خلاف ہے، ہم نہیں مانتے، تیری عقل پہ کے چولہے چ عقل دا نا دین نہیں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے پیر تھلیوں لگتا ہے زمین تے مسا پیر دے اتوں کریدا، عقل آندی ہے تھلیوں کر، دین آندا اتوں کر، ہن عقل دی مننی ہے دین دی، دین عقل دے تابع نہیں، عقل دین دے تابع نے۔ گل غور نہ سنو، جیڑا بندہ نبی دی ذات دے مقابلے چ کسے امتی دی ذات پیش کردا ہے وہ ختم نبوت دا منکر ہے۔ اس روئے زمین تے ایک واحد جماعت اہل حدیث ہے، اہل حدیثاں نے کہا لوگوں نبی دی ذات جیسی کائنات کسے دی ذات نہیں، نبی دی بات جیسی کائنات کسے دی بات نہیں۔ صداقت مسلک اہل حدیث، صداقت مسلک اہل حدیث، صداقت مسلک اہل حدیث، حضرت مولانا یوسف مسروری صاحب۔ جدو مرزا غلام احمد قادیانی نے اشتہار لایا سی نا چیلنج کا پھر میرے نال کو مناظرہ کرے، چیلنج انہیں کیتا، چیلنج مناظرہ کرے، ہائے ہائے چیلنج کیتا 1898 دے اندر۔ ادو مولانا احمد رضا خان بریلوی بھی زندہ سی، مولانا قاسم نوتوی بھی زندہ سی، لیکن وہ چیلنج نو قبول کنے کیتا اہل حدیث دے سر خیر مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ۔ علماء اہل حدیث زندہ باد، علماء اہل حدیث زندہ باد، سارے شہر پنجاب زندہ باد، سارے شہر پنجاب زندہ باد، علماء اہل حدیث زندہ باد، آن مصطفیٰ زندہ باد، آن مصطفیٰ زندہ باد، آن صحابہ اکرام زندہ باد۔ مرزے دے سامنے کو حنفی نہیں جاندا، مرزا آندا ہی تسی میرے مناظرہ کیویں کر دیو، تسی امام ابو حنیفہ نو مانتے ہو تے جے مرزائی منو مانتے نے یہ کہڑا گناہ ہے؟ میری صرف غلطی ہے میں نبوت کا دعویٰ کیتا ہے، انہیں نبوت کا دعویٰ نہیں کیتا۔ نبی دی ذات دے مقابلے چ برابر امام ابو حنیفہ نو تے تہاں بھی پیش کیتا ہے نا، بریلوی بھی امام ابو حنیفہ دے مقلد، جو بندی بھائی وہ بھی مقلد، لیکن میں کیا 1,44,000 صحابہ دی جماعت ہے، کوئی ایک صحابی حنفی تے بکھا دیو، بولو۔ شکرگڑھ دی مرکزی مسجد دے اندر اعلان کر رہے ہیں کہ قبرے چ بیٹھ کے نہیں، ایک صحابی حنفی بکھا دیو جڑا نبی دی ذات نو چھڈ کے امتی دی ذات وال نسبت کردا ہے، مانو ختم نبوت دا محافظ کیویں بننا؟ جواب دیو۔ آخری صحابی حضرت وائل بن حجر، حضرت ابو طفیل عامر بن واصلہ 110 ہجری فوت ہوئے، نبی دی وفات تو بعد صحابی 99 سال زندہ رہا۔ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی پیدائش 80 ہجری چ ہوئی، جدو آخری صحابی دنیا تو گیا حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی عمر 30 سال سی۔ آخری صحابی نے امام ابو حنیفہ دی تقلید کی تھی، کوئی روایت ہی پیش کر دیو، بولو تو صحیح، کوئی ایک روایت پیش کرو۔ چلو روایت دور دی گل ہے، تقلید چھڑ دے۔ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی ایک ملاقات ہی صحابی نہ پیش کر دیو، جیڑا مولوی امام ابو حنیفہ دی ایک ملاقات صحابی نہ پیش کرے انہوں میں ایک پلڑے چ بٹھا کے وہ وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیا، میں مسئلہ کہنے حدیث چھڑ دیا گا۔ آؤ پنجاب
ललकार है, ललकार है, ललकार है, ललकार है, ललकार है, ललकार है। बात कर दे उलमाए अहले हदीस नूं, कोई एक चवल पैदा हो ही जाए तो हम अही की कर सकते हैं भाई? आहो कोई खच पैदा हो ही जाए तो हम की करिए? साडे भाबियां ने ही सारा कुछ किया। ये स्टेज मौलाना इस्माइल सल्फी दा, ये स्टेज सैयद दाऊद गिलनी दा सी। मैनू केड़े वेले गल याद आई, मौलाना हकीम समसाम राहिमहुल्लाह बुलैक कॉन्फ्रेंस के अंदर झोक पढ़ देने पे, उन्हें कह दिता झोक मदीने वाले अहमद मुख्तार दी। पिछे मौलाना इस्माइल सल्फी साहब बैठे थे, मौलाना इब्राहिम मीर साहब, मौलाना इस्माइल सल्फी साहब फरमाते ने समसाम मुख्तार अल्लाह दी जात है, नबी दी जात नालों मुख्तार कट सरदार ला। तुहाडा मसलक होए, तुहाडा मजहब होए, तुहाडा स्टेज होए, किन्ना चक्रां च पै गए हो तो लोकां खैरां ने तुहाडी बेइज्जती करके जाना है और करना की जे? और सद्या करो। जो 11 दिन तक मुनाजरा होया, 11 दिन तक मौलाना मोहम्मद हुसैन बटालवी रहमतुल्लाह अलैह 11वें दिन मिर्जा आगे चढ़ के नसिया और फिर मौलाना ने चैलेंज किया। मौलाना मोहम्मद हुसैन बटालवी रहमतुल्लाह फरमान लगे, मिर्जिया हुण मेरा चैलेंज कबूल कर, मैं तेरा कीता है। साडी जमात दे काल में दीन उन्हां नाल मुबाला कर, मुबाला करन तो बाद तू 10 दिन जिंदा रह जाए, मोहम्मद हुसैन बटालवी मसलक अहले हदीस छड़ देगा। आओ वो कौन सा आलम दीन पता जी? मौलाना मोहिउद्दीन अब्दुल रहमान लखवी रहमतुल्लाह अलैह, मौलाना मोइनुद्दीन लखवी रहमतुल्लाह अलैह दे दादा जान। पता है इन्होंने मौत किथे आई? मस्जिद नबवी के अंदर सजदे की हालत च फौत होए ने, रौज़तुम मिन रियाज़िल जन्नत, कबर इन्हां दी जन्नतुल बकी च। मौलाना मोहम्मद हुसैन बटालवी रहमतुल्लाह ने कहा 10 दिन जिंदा रह जाए ओदे नाल मुबाला कर, मेरा तेनू चैलेंज है। ते मौलाना मोहिउद्दीन अब्दुल रहमान लखवी रहमतुल्लाह अलैह नूं पता लगा, कहने लगे मोहम्मद हुसैन इनू 10 दिन का टाइम ही बड़ा दे छड़े, इनू 2 दिन का टाइम दे, इन्हें तुझे दिन ही फुड़क जाना सी। इनू 3 दिन का टाइम दे, इन्हें तुझे दिन ही फुड़क जाना सी। जदों मिर्जा नूं पता लगा उन्हें की किया? उन्हें कहा मौलाना मोहिउद्दीन अब्दुल रहमान लखवी के घर औलाद नहीं हो सकती, ये मेरी पशीन गोई है। उन्होंने कहा भी किवें? उन्हें कहा मेरे ते एक फरिश्ता टीची टीची वही लैके आउंदा, उन्हें दसिया। फरिश्ते का नाम की है? बोलो। टीची टीची फरिश्ता आउंदा, उन्हें दसिया भी ये घर औलाद नहीं हो सकती। ते अल्लाह ने फिर 10वें महीने च बेटा दिता, मौलाना मुहम्मद अली मदनी लखवी रहमतुल्लाह अलैह, मौलाना मोइनुद्दीन लखवी दे बाप। और पता की आंदे हुंदे सर अपनी तकरीर, मिर्जिया तेरे झूठा होने वास्ते रब ने मैनू भेजिया ही, तेरे झूठा होने वास्ते रब ने मैनू भेजिया, मैं तेरे झूठा होने वास्ते आया। ये मदीना यूनिवर्सिटी पढ़े ने, इन्हां दी कबर भी जन्नतुल बकी च है। आइए उलमाए अहले हदीस दीयां कुर्बानियां वाल न जाओ। सब तो पहले कुफर का फतवा देते जिन्हें सबक किया वो भी अहले हदीस आलमे दीन, जिन्हें भी किताब का जवाब दिता दूं दा इजाला ओहाम फतेह इस्लाम के नाम ना इन्हें 2 किताबां लिखियां मिर्जे ने 1891 के अंदर। एदा 2 किताबां का जवाब किन्ने दिता है? मौलाना काजी सुलेमान सलमान मंसूरपुरी रहमतुल्लाह अलैह ने किताब लिखी, जिन्हें 2 किताबां जिन्हें क्या मैं ईसा बन के आया। तो मौलाना काजी सुलेमान सलमान मंसूरपुरी ने किताब लिखी ताईद इस्लाम। कहने लगे तू आना मैं ईसा बन के आया, हजरत ईसा ने कुर्बे क़यामत आना है। दमिश्क के अंदर मीनार है, वो मीनार बन चुकी है, उस मीनार के उत्ते हजरत ईसा अलैहिस्सलाम दा नज़ूल होएगा। बाद एक रवायत चाहता है इस तरह फरिश्तियां के परां दे उत्ते हथ रखे होणगे। एक रवायत आउंदी है आसमान तक सीढ़ी लाई जाएगी,
حضرت عیسیٰ علیہ السلام ہون گے والا چو پانی نچڑ رہا ہے مینارے تے نازل ہون گے وہ مینارہ بن چکیا ہے وہ دے تو مومنین سیڑھی لا کے تھلے نیچے اتارن گے فجر دی اذان ہو چکی ہوئے گی وہ لوگوں نماز دا ٹائم قریب ہوئے گا امام مہدی مسلح تے کھڑے ہون گے نماز پڑھان واسطے امام مہدی دا اصل نام محمد بن عبداللہ حضرت عیسیٰ علیہ السلام آ رہے ہیں امام مہدی ویکھن گے تے آکھن گے اج نبی دی حدیث سچی ہو گئی ہے کہ قرب قیامت عیسیٰ علیہ السلام ہون گے امام مہدی مصلا چھڑ دین گے تے آکھن گے آجو تسی نبی ہو نماز پڑھاؤ حضرت عیسیٰ علیہ السلام کی آندے نے نماز تسا پڑھانی ہے کیوں میں اج نبی بن کے نہیں آیا محمد دا امتی بن کے آیا ہوں میرے بھائیو دسو حضرت عیسیٰ علیہ السلام کی کہہ رہے ہیں میں کی بن کے آیا بولو تے صحیح یار نبی کی کہہ رہے ہیں میں تے کانا دجال امتی کی کہہ رہے ہیں میں نبی بن کے آیا کوئی فرق نہیں سمجھ آئی جے کوئی نہ آندہ بھی ہو اکھوں لبے نا نور بی بی بول دے نہیں میں کیا مرضیو ڈوب کے مر جو دینا کسے چھپڑی چ نک ڈوب کے جتھے نبی مردا اتھے ہی دفن ہوندا ہے تہاڈا نبی لٹرین چ مریا نو گٹر چ نپو پیپے دے منہ فٹ کرو بول دے نہیں سمجھ آئی چنگی جگہ لبی ہے تہاڈے نبی نے مرن واسطے تو میں کیا میرے محبوب دے مقابلے کر دیو میرے پیغمبر نو موت آئی ما بین بیتی و منبری روزۃ من ریاض الجنہ ساڈا دے محبوب گیا بھی جنت دے ٹکڑے چھے تے جنت چی دفن ہے تے جنت چو ہی اٹھایا جانا ہے تے تیرا مریا لٹرین چ لاہور ہے نپیا تو قادیان چ جا کے بھارت دے وچ کیسا نبی ہے اور میں بات کہی ہے رات بھی کہی ہے میں کہا پوری کائنات دی مرضیت نو میرا چیلنج ہے کہ دنیا دی کوئی گناہ ایسا وکھاؤ جڑا مرزے چ موجود نہ ہوئے گناہ لکھ کے مینوں دیو نا تے میں اودیاں کتاباں جو ثابت نہ کراں مسلک اہل حدیث دے سٹیج تے نہیں آواں گا کوئی دنیا دی ایسی بدکاری عیاری ایسا گناہ مرزیو میرے سامنے بہ کے لکھ کے مینوں دیو میں مرزے دیا کتاباں جو ثابت نہ کرا مسلک اہل حدیث چھڑ دیاں گا جاؤ دنیا دا کوئی گناہ ایسا نہیں جڑا مرزے چ موجود نہیں تے دنیا دی کوئی خوبی ایسی نہیں جڑی آمینہ دے لال چ موجود میں اس گناہ نو گناہ ہی نہیں منتا جڑا مرزے چ موجود نہ ہوئے تے میں اس نیکی نو نیکی نہیں منتا جڑی آمینہ دے لال چ موجود نہ ہوئے سبحان اللہ لے آؤ کوئی بدکاری ہو دی ایسی لے آؤ نا کنجر دی بول دے نہیں اینو گالا کرنا بھی سواب ہے یہ فرشتے یقین کرو 10 نیکیاں لکھ دیں ایک گال دے بچ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام آئیے نبی دی ذات بھی لا رہا ہے پیغمبر دی بات بھی بے عیب ہے میرے پیغمبر دی زبان نبوت جو نکلیا جس ٹائم نکلیا جدوں نکلیا حق کے سچ پاک کے لا دل نبی دے نظارے کولو رج دئی نہیں رج دا جے دل نبی دے نظارے کولو رج دئی نہیں سونا ایہو جے جگ وچ لب دئی نہیں ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن اوے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں آکھے آپ خدا جبریل تجا
میرے نبی نو لے آ فلک سجدہ ہی نہیں علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک کی کہہ دیو کنہ کو بلند کیتا ہی فرمایا 14 طبق نبی دے قدمہ تھلے میرا نبی 14 طبقہ تو اتے سبحان اللذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حوله لنریه من آیاتنا انه هو السمیع البصیر ترجمہ ہو جائے فرمایا سترین صدیق فاروق حری تو فلکان تے آجا چپ کر گے تے براق تے چڑھ کے لیل اسرا اقصا نو سجا جا چپ کر گے اقصا دے وچ نے نشان کئی جو میں بنائے نے تیرے ویکھن لئی منہ چک چک کے ویندے سارے نبی 2 رکعتاں پڑھا جا چپ کر کے سدرا تے چھڈ جبریل نو تے براق اور رنگ رنگیلے نو رف رف دے راکٹ وچ چڑھ کے باقی سفر مکا جا چپ کر کے جنت دیاں نکلن چیکانے آج رات میراج اٹھی کانے میرے ملک تے حوراں سکھ دینی پیاری شکل دکھا جا چپ کر کے تو عبد تے میں معبود تیرا تو ساجد تے میں مسجود تیرا میرے سامنے اتحیات للہ 2 کو بول سنا جا چپ کر کے لے جا توفہ 5 نمازاں دا ول سکھ جا عجز نیازاں دا سب سام سنے گناہگار امت نو آج بخشا جا چپ کر کے ورفانا ایک اور میرا بابا بولے آؤ پتہ کی آمد ہے اللہ واللو جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دا جا آکھی جا کے تے میرے محبوب نو تو ساڑی الفتاں دا آکے مل پا جا نالے 7 آسمانہ دی سیر کر جا نالے اپنی 10 دسا جا ساڑی سنا جا چھتی جا جبریل نہ دیر لاوی لے کہ میرے محبوب نو انج آ جا او جبریل تو جاندا نہیں گھڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں دل دے باہر اندر ٹھاٹھا مار اٹھیاں اج الفتاں اس دلدار دیاں آ جبریل ویکھیا وچ حجرے آ حضور آرام فرما رہے نے اکھاں نیند وچ نے جاگدا دل اے پر تار دل دور پچارے نے پیرا وال کھلو کے جبریل سونا چل پران دی مار جگا رہے نے ادب نال جگا کے عرض کیتی تھانو باری تالا بلا رہے نے ملک سارے تک دینی رات تیرا پورا طالب نے سب دیدار دیاں وچ دربار خدا دے ہو رہیاں نے انتظاریاں آپ سرکار دیاں وہی کولو پیغام سلام سن کے آپ رب دا شکر بجان لگے نکلے حجریوں باہر الحمد پڑھ دے نال شوق دے وضو فرمان لگے
وضو کر کے حضور جب باہر نکلے شولے حسن دے دور تک جان لگے مل کے سارے نوریاں اشکو کیا شانہ ویخ کے میری سرکار دیاں اج دی رات وچ منیاں جانیاں نے گلا ساریاں سب دلدار دیاں 70,000 دا پردہ درمیان چے اللہ نے نیت دیر تو سی صد کے خوش کرنا میں تے دسیا کسے نو جوڑ کوئی نہیں جو دل اندر آؤندائی صاف صاف کہہ دے کسے قسم دی سنگ دی لوڑ کوئی نہیں اج نانا دا ایتھے سوال کوئی نہیں دوجا میرے خزانے آج تھوڑ کوئی نہیں ہر وقت ہے ساڑیاں رحمتان دا جو کچھ منگنا ہی منگ لے موڑ کوئی نہیں علم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي انقض ظهرك ورفعنا لك ذكرك اللہ تعالیٰ عمل دی توفیق دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عباد المرسلین والسلام بھائی سہیل صاحب دیاں 5 بیٹیاں نے اللہ نیک صالح بیٹے عطا فرمائے چوری عرفان صاحب دے اللہ لاہور ہوٹلالے اللہ انہوں نے رزق مال چلا برکات نازل فرمائے جنہیں دوست احباب تشریف فرمانے علماء اکرام مولانا محمود الحسن صاحب مولانا ڈاکٹر شہباز قمر صاحب جو کہ میرے بڑے ہی پیارے دوست بھائی ساتھی کٹھے پڑے ہیں اللہ تعالیٰ انہوں دی جوانی علم و عمل چلا برکت عطا فرمائے اور اس طرح مولانا انیس صاحب